اچھا۔ پکے مکان۔ نی میری بھین، میں تینوں کیہڑیاں کیہڑیاں گلاں دساں؟ اس مینوں تاں ایہہ دھواں دے وچ سٹ چھوڑیا نے۔ چنگا بھلا مامے دا رشتہ آیا، ادوں ہی میرے پیو انکار کر چھوڑیا۔ نہیں، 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 ادوں تاں دیونی ہی نہیں ہے نا۔ ہاں، اویا جنگلی پاٹھی دے گل چا پایا نے، اس تاں مینوں رلا سٹیا۔ ہاں، تینوں پتہ ہے میری بھین، ساڈی بلادری دے وچ نا، جیہڑی دھی بھین دی طلاق ہو جاوے نا، بلادری والے مرد تاں مرد رہ گئے، رناں اتنیاں گلاں کریندیاں نیں، اتنیاں کوئی بھیڑ ہن نا، او آہندیاں نیں، ہاں ہاں، کسے نال بھتیجی نپیجی ہوسی، کوئی گل ہوئی ہوسی، تاں تہانوں گھر والے طلاق دے چھوڑی۔ ایہہ تاں پتہ کوئی نہیں بھئی بھکھے ننگے بھکھ دن دن تے سوانی چلی ہوئی اگاں ویندی اے۔ ساری گلی، سارا اے محلہ جاندا اے۔ چلو ٹھیک ہے۔ ساری گلی، سارا اے محلہ جاندا اے۔ تیرے نال چنگے آں اللہ جاندا اے۔ تیرے نال چنگے آں اللہ جاندا اے۔ تیوں متھے تے اس ہتھیا سو سو مچھڑ پیا تھلا، خیر تاں ہے؟ صحیح پئی آہنی آں، تیرے پیو دے دم نوں پٹیندی بیٹھی آں۔ پٹ تاں پچھلیاں دے اس ہتھیا، اپنے پیو تے بھراواں تے ماں دے دم نوں، میرے پیو دے دم نوں تیوں پٹیندی پئی ایں؟ تے پٹاں نہ تاں ہور کی کراں، اے گھر رہے، ہیں؟ دھند وچ بوا چھوڑے نے، نری مٹی جئی۔ او بلا خدا دیا، مینوں اے دس، جس ویلے تبر دے وچ تینوں ادلیاں دبنا ہے، اتنی اس تبر ہونی ہے تے اتوں اٹاں ادلیاں لا چھڈنا، او تاں اس دھوں نالوں ہی نتی ہونی ہے۔ اتھوں مڑ نکل تے بھج ویسیں۔ او تاں اللہ پاک سانوں مارنا تے اسی جاونا نا اس گھر۔ جیندے جی تساں مینوں قبر آئی تنی کھلوتے ہو۔ چنا ورگا میرا بوتا ای تے مٹیاں چ رلا سٹیا ای نے۔ او دھاڑ اوئے۔ اوئے اس نال تے میں مر جاواں، چنگا ای جے میں تیری ڈولی چڑھی آ۔ او گل سن، حسن بانو پری۔ میری ماں وی تھئی اپنی عمر گزاری ابے میرے دے نال۔ اچھا۔ توں تاں جد توں وتھری تھائی نوں آئی۔ ہاں، تیری اماں ہائی پیکھوڑ۔ او تاں ایتھے گزارا کر گئی آئی، میں نہیں گزارا کرنا۔ تیرے پیو اسے قبر وچ اونوں تنی رکھیا۔ تے تیرے پیتے تیرے اسلام آباد دے جج لدے ہوئے نوں۔ او وی تاں ساتھ آ اوتھے جہانی اپنا گزارا ہی نہیں کریندے۔ سدھی گل کرو نا، اگوں پٹھے جواب دیندا۔ پٹھے جواب دیندے ہو۔ پٹھے جواب دیندا نہیں۔ اتھے ہی رہنا ای، میرے نال نہیں تھا آئی، تے اتھے ہی انہاں دوہاں دے وچ ہی رہنا ای۔ مینوں ضرورت کوئی نہیں ہے، جیلے میرا دماغ گھمنا نا، اس ٹائم نکاح شکاح کوئی نہیں میں ویکھنا ای۔ چلو میں ویکھ لیساں۔ سدھی گل ہے، میں نہ گزار۔ میرا بھرا سنسی تے بھرجائی تے سنے پیا تیرا بھرا، بھرا تیرا سنے پیا، ویکھ پکے مکاناں چ انہاں نوں لا کے بیٹھا ہے اپنی سوانی نوں۔ اس کی بولدا؟ ہاں، میں پٹاں اپنے منہ تے۔ اچھا، ادھ بال تماکو وچ آ، ہتھا بسا ابے واسطے۔ تے جیڑی تساں میرے دل تے اگ بالی ہوئی ہے، ہیں؟ او تانوں پتہ کوئی اگ بال تے حقہ بکھا، آرڈر دینے لگے ہوندے، معلوم ہے میں تیری نوکر بن کے آئی آموں۔ او تے سوانی ہوندی تے اس واسطے، اچا ہوندا ہے ادھ دھرن واسطے۔ اچھا۔ تے سوانی ہوندی ہے مرد دیاں گلاں منن واسطے۔ سوانی ہوندی ہے اچا، تہاڈا ہتھ نہ سڑے، تے مرد کی ہوندا ہے؟ مرد تاں مرد ہے۔ مرد، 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 مرد۔ رن نوں تساں ککھ وی نہیں سمجھیندے ہو، مرد، مرد۔ اچھا، ابے دی روٹی پکا جلدی تھا۔ میں اج کوئی نہیں پکا تے کھواونی آں۔ اج تیرا پیو وی بھکھا مرے تے توں وی بھکھا مر۔ اج تینوں احساس ہوسی بھئی اینوں پکے مکاناں چ اسی بواونا ہے۔ صبح شام میں تیری دندڑ دی دندڑ دمی نال فون کیتا ہے تے تیرے کن کالے ہو گئے۔ خبردار جے میری سہیلی نوں توں گندڑ سدیا۔ اینوں اج توں بعد گل کرنی تے تیری میری لڑائی پے جاونی ہے۔ اج جاوے نا تیرا پیو ادے تے توں وی رلے، جدے پکے مکان پا کے دتے ہوئے نے، اوہدیاں پکیاں کھاوو۔ ہاں۔ چھت نہیں تیریاں رکھاں مڑ پھٹ گئیاں۔ تے رکھاں تیریاں نا۔ رکھاں نہیں پھٹ گئیاں۔ میں گلاں جیہڑیاں ہوندیاں کر دینیاں منہ تے، بھاویں اگلے بندے نوں لگ جاون مرچاں۔ جا۔ تیرے نال میں مک لینا۔ کی مک لیسیں توں؟ مک لینا، مک لینا۔ اگ لگنے۔ چنگا مینوں ذلیل تے تنگ آ کیتا نے، پٹوکا پوے تہاڈے سر۔ ویکھ لا، دھمی دی ایہہ سوانی شروع ہوئی ہوئی ہے۔ مجال اے چپ کر جاوے۔ ہر ویلے کتا منہ دے بدھا ہویا اس دی سوانی تے۔ پتہ نہیں کیہڑی کار کریندی ہے، کیہڑی کار۔ او سکیا باغ سور دے سورا، تے اپنا مطلب پورے دا پورا۔ توں اپنا مطلب پورا کر نہیں لیا۔ توں آئی آ تے مینوں موڑی دتی ہے، میں کچیاں چ نہیں بہنا، میں کچیاں چ نہیں بہنا۔ تے صحیح کیتا۔ اوہدیاں اپنا کروکڑاں اس ویچ کے تے اس آکھیا، او جانے میرا پتر، تیری سوانی پچھاں نہ ہٹ جاوے۔ تے اس مینوں پکے گھت کے دتے، ہن پیو دے پیو نوں پٹنا تاں ہے۔ دو جو اسی بھرا ہیں، ہک کچیاں چ بیٹھا، ہک پکیاں چ، اس کھپنا کہ کوئی نہیں۔ اپنا حصہ لیا ای سو، کی اوہناں احسان کر چھڈیا؟ اوہ نہیں اپنا حصہ لے کے بیٹھا، محنت کر لوے تے اوہ وی بنا کیا حصہ؟ چار پھل اوہدے حصے چ آئے تے مینوں اس تروکڑا ویچ کے تے بنا کے دتا۔ ہٹ کے تاں وی تیری برچھی جیہڑی ہے نا، وٹی ہوئی ہے۔ ہلا جس لے سوانیاں آ جاون نا، مڑ تسی ایہو کار کریندے ہو بھئی اس گھٹ لے لیا، دووے بھرا، ہک بھرا ودھ لے لیا، پتہ نہیں ایہہ کیوں ہوندا۔ توں مینوں پہلے ایہہ دسو، تہاڈے آون توں پہلے، سرکار ہوراں دے وچ اس فتنی بھرجائی دے آون توں پہلے اسی اوتھے دوویں بھرا رہندے ناسے پئے، ترے پیو پتر۔ سانوں تاں کچے محسوس ہی نہ، ساڈا تاں ہاں ٹھردا۔ سال بعد لیبیاں کریندے ہاسے۔ ونگار آندی آ، ماسی آ جاونا، پھپھی آ جاونا، مسیری آ جاونا، اوہناں آ کے پوچے مارنے، لیبیاں کرنیاں۔ ایہہ 6-6 مہینے مٹی چوں خوشبو نہ آ جاندی۔ مینوں ایہہ دس، جدوں سارے رشتے ہن تے تہاڈے ہاں نوں ٹھڈ آ تے مڑ کچیاں چ رہو، مڑ پرنا کے کیوں لیاندا ہے؟ نہ پرنیجیا کرو مڑ۔ تہانوں وی پچھے ہی پتے لگدے نیں کہ میرے نال انج ہو گیا، میرے نال انج ہو گیا۔ رہندا تے کچیاں چ ہی رہندا۔ توں آ کے اوڑو گتیا۔ میریاں تے سہیلیاں پچھوں آونیاں، توں اوہناں آکھنا کچیاں چ بیٹھی۔ ہاں، تے بے عزتی ہوندی ہے، ساڈے نہیں رواج کچیاں چ رہن دا۔ تے جے میں پکا آکھ چھوڑیا، پکا ہی آکھیا نا، ہور تاں کوئی گل نہیں کیتی۔ کیڈی تہانوں کاوڑ لگدی ہے؟ جیویں تینوں پھٹ پئی پئی بیٹھی، اوہ اپنے سائیں نال کھپدی پئی ہے، تیرے کناں چ کیہڑی شے دے وڑے کھلوتے؟ ایہہ پھٹ کینوں آہندے؟ پھٹی ہوئی نوں پھٹ آہندے۔ مینوں کی سمجھ؟ پھٹی ہوئی دا مطلب دا پتہ کرسیں نا، ایہہ نہیں ڈھیر سارے مطلب ہو، دورا والے چ پائے جاسیں۔ ہلا؟ ہاں۔ ایہہ پچھنا تاں پونا مینوں۔ چاہ بنا کے دے چا۔ کجھ اس سر دی پیڑ چاڑھی تے کجھ توں ہی چاڑھی۔ سلنڈر مکا پیا ہے صبح دا۔ تے تھاپیاں بال لا۔ میتھوں نہیں بلدیاں۔ دھوں چڑھدی، میری اکھیں خراب ہو جاندیاں۔ ہکو کم ہوندا ہے۔ ہکو کم ہوندا تینوں۔ کی میں سارے لڑو؟ کوئی وی نہیں لڑدی، میں کدوں لڑدی پئی آں؟ لڑدی تاں اوہ آ، بھرجائی نوں ویکھیا کر، کیہڑی کار تیرے بھرا نال کریندی ہے۔ اوہ تھاپیاں بلیندی نہیں۔ تے اوہ تاں پنڈ دی ہا نا، ایویں وچوں مریندی مینوں ویکھ کے کہ میں تاں شہر دی ہاں، میں تاں شہر دی ہاں۔ دبئی دے پیکے آن تیرے وی۔ اٹھی کھلو، ہن چاہ پکا دے مینوں۔ لکڑی چ بال۔ بس۔ منہ نہ متھا تے جن پہاڑوں لتھا۔ کدوں کھلی ویندی آ، پرنیندے گئے آں، پھٹ گئے آں، نہ پرنی وی یاد دی۔ ہائے ہائے۔ سیانے سچ آہندے، پتر ہوئے وڈیرے، دکھ ہوئے پریڑے۔ ہک میں پیو آں، جا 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 دھکے کھاندا وناں۔ کدی کسے بوہے تے، کدی کسے بوہے تے۔ او میرا پتر، میرے کولوں نہیں ٹریندا پیا، میری لتاں ہی کمدیاں پئیاں۔ چھوہرے بہن دے۔ بسم اللہ، بسم اللہ۔ عذاب کھادا۔ جٹ بندے نوں سکون کوئی نہیں آندا جے 2 منٹ بندہ اکھیں نوٹ لوے۔ ایڈے میں اینوں ذلیل کیتا ہویا نا، اودے وگ گیا کر اس پتر دے، آ نا نظر کوئی نہیں آندی پئی ہے۔ ہیں؟ او میری دھی، او تاں پرائی ہے، لوکاں دی، توں تاں میری اپنی۔ آ، ایہے لاپ چاڑیاں لا لا کے آئے مکان پا کے دتے ہوئے ہوئے، ہیں؟ آئے اپنی سمجھیا نا، توں سری تے مینوں پکے مکان پا کے دیویں آ۔ اونوں پکے مکان پا کے دتے ہوئے نہیں ہوں۔ ہک ٹائم تینوں روٹی تے تیرے کپڑے نہیں دھو سکدی، پکا کے نہیں دے سکدی تینوں۔ او میرا پتر، اس ویلے ہن پرنا کے آندا ای، او لڑی آئی۔ ہن میں پا کے دے چھوڑے۔ او لڑی، ہیں؟ میں چپ کر گئی ہم تاں مینوں کچے مکان ملے۔ آ تاں مینوں اپنا کوئی نہیں سمجھیا۔ میرا پترو، ایہو جی گلاں تسی میرے نال کیوں کریندے ہو؟ تے میں صحیح گلاں پئی کرینی آں۔ اے غلط ہن گلاں میریاں؟ ہیں؟ اس لڑ کے او ہر شے لے نہیں لئی۔ میں 24 گھنٹے نوکر بنی ودی آں، کپڑے پئی دھونی آں، باہر اندر دے سارے کام سنبھالی ونی آں۔ ہٹ کے میری قدر کائی نہیں۔ او میرا پتر، کیوں نہیں قدر؟ ہاں، واہ۔ واہ، تاپا اوہی پیا کریندا ای، جا، اونوں ہی غیرت آئی کھلوتی ای، جا اودے نال۔ آ، میتھوں نہیں ٹریندا پیا، میں تے۔ میں نا جاونا ای پیکے بوہے۔ تیرے دروداں دے وجہ توں میں پیکے نہیں جا سکدی بھئی۔ صبح شام درود پکاونا ہوندا اے، صبح شام ہر شے تیار کر کے دیونی ہوندی اے۔ اے بڈھڑ میرے گل پیا ہویا اے۔ ہاں، کنجی جاویں آ تاں بہتر آہی۔ لے جا اینوں اُدے۔ اچھا، بڑی گل اے، بڑی گل اے۔ نہ لڑ، نہ لڑ میری بارو۔ میرے نال آ کے لڑسی۔ کیوں لڑدا پیا میری بارو؟ اٹھی، میں لے چل۔ اے دتال، بس آ دتال آمدے نیں، ساری زندگی دتال ہی کرنے نیں۔ پتر نوں ہی اپنی انگل تے لایا ہویا ای۔ اوہدے اُتے جٹ پیار نچھاور کیتا، پتر میں تیرا، اوہدی اکھاں دے اُتے پٹی بدھی ہوئی ای۔ میں تاں آہنی آں میں جا لڑھ ونج تھائیں مر تے مگروں لاہ اس پتر دے بوہے تے۔ آپے تیرے کفن دیاں تیاریاں تے تیرے کلاں دیاں کریسن۔ ساڈے کول کوئی نہیں کائی شے۔ موت کنجرے نے اتنا ذلیل کیتا ہویا ای نے، صبح شام نیندر حرام کیتی، راتی کھو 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 کھو، ساری رات تینوں ٹی وی چ۔ ایہہ مصیبت کدے اج آ گئی منہ چا کے؟ اس نوں کی دھاڑ اے؟ اس توں پہلے اندر آوے تے کوئی ٹرک مار فاطمہ۔ ہاں، ہاں۔ فاطمہ دھی۔ او چھورے۔ ہاں جی۔ او کوئی منجی دے۔ منجی دیواں؟ کی بنیا اس نوں؟ بخار ہے۔ بخار ہے تے اینوں ہسپتال لے جاویں ہا۔ ایتھے تاں واجد وی کوئی نہیں ودا، ایتھے تاپ نال پیا رہسی تے میں تاں اودے بازار جاندی پئی ہاں۔ کیوں بازار جاندی پئی؟ ہائے۔ کیہڑی کار اوہدے نال ہوئی ہوئی اے؟ ہسپتال لے جاون دا، گھر وچ رکھن دا نہیں، اینوں ہسپتال لے جا۔ پتر، کیوں جاندی پئی ہے؟ کدے جاندی پئی؟ او چاچا، میرے بھرا دے پتر دی سالگرہ ہے۔ ہاں۔ مینوں انہاں سدیا ہویا ہے۔ ہاں۔ میں اودے وگی جانی ہاں، میں تاں دو ترے دیہاڑے گھر ہی کوئی نہیں آونا۔ اچھا۔ ہاں۔ واہ میرے اللہ، اتنے محنتاں نال مکان پائے، اولاد جوان کیتی۔ میں مسکین دا گھر کوئی نہیں، تے گھر کوئی نہیں۔ اللہ، اپنے گھروں کوئی نہیں بہن دیندا، اپنے ہن ایتھے پٹن کیوں پائے ہوئے میرے دم دا؟ میں تے اپنے بھرا دے گھر جاندی پئی آں، پہلے ہی منحوس متھے لگ گیا میرے۔ اللہ ہی چنگیاں کرسی ہن توڑ تائیں میرے نال تاں۔ بھئی اودے وگ جا پتر، علاج کوئی نوں کریندا؟ او نونہہ اونج تاں وڈی بنی ہوئی ہے، ہر ویلے اونوں بھایا ہویا جو ہے گوڈے دے نال، اونوں آکھ مینوں دارو کر دے، او توں کوئی لے آوے دوائی شوائی تیری۔ میں آدے متھے لگدا ہے، جس لے لگدا ہے، جس لے میں پیکیاں دا ناں لینی ہے، منحوس آ کے میرے متھے لگ جاندا ہے۔ چل میرا پتر، لے جا مڑ میں۔ میرے اللہ، مینوں موت دے۔ ایتھوں لے کے تے نکل جا اس نوں، جا وگ جا، ڈاکٹر کول لے جا۔ ہے شکر ہے بلا مگروں لتھی۔ میں کیوں جاواں پیکیاں؟ میرا اپنا گھر ہے، میرے سو دھندے۔ شکر ہے۔ دوپہراں تائیں اسی دُدھ دا پارا دیندے پئے آں۔ ہیں؟ مڑ تسی سو سو آ تے بدلوتیاں پڑھدے ہو۔ دُدھ پتلا ہویا پیا ہے، وچ لوواں ڈھٹھیاں پئیاں، وچوں بلی منہ دھت دئی ہے۔ ادا ٹائم نال آ تے دُدھ چاونے تے چا لئیں، نہیں تے تھالا میں ہور دے دے لیساں۔ ہاں۔ میری آئی کھلوتی شادی دی سالگرہ۔ ہیں؟ شادی میری دی سالگرہ آئی کھلوتی ہے۔ ہاں۔ تے او جیہڑا کٹا ہے نا، ہاں۔ او میں دیونے، میں سدنا برادری نوں تے مڑ اے تاں نال باہروں لینا او پیسی۔ چدالا، او چار جماعتاں پڑھ وی دیو تے او پاٹی ہوئی چدال رہ دئی ہے۔ او جیہڑا اے سالگرہ منیندے او، خوشی نہیں کرنی چاہیدی؟ اپنی زندگی دے وچوں تاں سال گھٹدا پیا۔ گھٹ جاندا پیا نا، زمانے دے نال ٹرنا چاہیدا۔ میرے گھر دی شہر نے، اس آکھیا سالگرہ کرنی۔ تے اونوں آکھ اپنے بھرا توں لے لوے۔ بھیڑیا، بڈھ کے مر جا، جے ساڈی بہن ہوندی پرنی ہوئی تے مڑ اسی اونوں چوکھے دیونے آں۔ صحیح۔ حد ہو گئی۔ ہن کٹا قربان کر چھڈاں تیری سال دی ساتھ۔ سواݨی مرو دمی آ، انہاں ست دیہاڑے انہاں نوں دتو پٹھے تے اندر کڈھو تے باہر انہاں نوں بنھو۔ اے کلے تیرے پیو دا مال نہیں، میرا وی پیو ہے او۔ آ گئی سمجھ؟ میرا وی اس باغ چ اتنا حصہ ہے۔ تے جیہڑا پتے بنا تے بیٹھا ہے، اوہدے چ میرا حصہ کوئی نہیں؟ او تاں مڑ آ دو چ وچ ہے نا، تے او پکیاں جوگی جیہڑی تے ڈھڈ پی، مینوں پتہ ہے۔ بوڑ تے سجنی ہے سناں والی۔ اے تڑمے بندے ہوندے نے جیہڑے ڈھور وچیندے نے۔ ڈھور وچیندے۔ بساں والے بندیاں دے بوہے تے بدھی ہوئی ہوندی۔ آؤ، کٹا میں دیونے۔ میں کٹے دا لوں اینوں پٹ تے دیونا۔ ابا کدے؟ ابا دوئے دے دا پھپھی ول دے ہویا۔ اس بھی عذاب بنایا۔ میرے توں دہاڑی مناون the time کوئی نہیں، ڈھوراں دے وچ توں تھٹا لدا مان۔ توں دو جہانی نہ منا۔ آؤ جیہڑا 1.5 من دا کھلوتا، او میں چھڈ لینا ای آ کے۔ جیہڑا نوں ہوندا مڑ او کر۔ چلو جے سر چھڈنا ہے تینوں ٹٹر۔ توں کی کر لیسیں؟ کی کرسیں کی؟ تمیزدار ہو۔ تمیز کر، توں تمیز سکھاون والا۔ میں انہاں نوں آپ دھتیندا ہونا۔ اوئے آپ گھتیندا تے میرے پیو دے نیں۔ او تے پیو ہن ایتھے دھتیندا پیا۔ تے ہے تے سارے جائیداد اسے دی نا۔ جائیداد اسے دی نہیں۔ چل انج کر نا، انہاں جھگیاں چ توں آ بہہ تے پتیاں چ سانوں بہن دے۔ منہ تیرا جیہو جیہا نا، اوہو جیہا تینوں جھگیاں چ بہایا۔ تے جیویں تیرا منہ ہے، اوہو وانگ تینوں وی ادا دیونی ہے میں آکھاں۔ پکیاں چ نہیں بیٹھا۔ آ گئی سمجھ؟ اے ہن اصول تینوں ہے۔ تے تہانوں وی اصول مجھی والا چھٹا رکھ۔ ساڈیاں نو، میرا حصہ ہے وچ۔ دمی نال جا، ڈوندا چا تے جاندے ہو لتانا تے دودھ مندان والیاں طرح۔ کٹ کر۔ دودھ تے سچا چٹیاں دے وچ حصہ بناون والا۔ میری گل سنو، میں حرام دا کوئی نہیں ہوں، میں وی ملنگی دا ہی ہاں۔ آ گئی سمجھ؟ تے تینوں مینوں آ ٹورن دے نیوتا، میں تینوں آکھساں پیا میں لئی جاندا۔ تیری کی جرات ہے توں میرا ہتھ ڈکے؟ ہتھ والا، نالے گل سنو۔ کچیاں چ رہندا پیا نا؟ ہاں۔ تے تیرے کول حصہ وی ڈھیر ہے۔ میں دڑ وٹ کے سوانی میں ذلیل چ کیتا، وی دو کوٹھے مینوں پکے پا دے، تاں میں اونوں گھت کے دتے۔ میں حصہ کوئی نہیں تیرے کول لیا، حصہ تیرے کول میں ہن لینا ای۔ تے کتنیاں تروکڑاں کھلوتیاں؟ تے پنج تروکڑاں کھلوتیاں نے، پنج کٹے کھلوتے نے، تے توں مینوں پیا نا، میں تینوں کائی شے وی نہیں دیونی۔ چلو ٹائم دسیسی مڑ۔ بہوں بے ایمان ہے، سریاں دا بے ایمان۔ آ گئی سمجھ؟ مینوں سارا تھے آہندا وی اس تیرے نال بے ایمانی کیتی، میں نا ہو جا، خیر صلا، لیکن ہن نہیں۔ ایہدا مطلب ہے سوانی میری سچی ہے۔ ہن میں جا تے سوانی نال دل ترینا وی اے تباہ میرے دل ترے۔ اوئے جائیداداں واسطے لڑدے ودے۔ ہاں۔ کوئی آہندا مینوں پکے مکان دے چا، کوئی آہندا مینوں ڈھور دے چا، میرا کسے نوں کوئی خیال نہیں۔ ہاں۔ او توں وگ جاویں آ۔ انہاں نوں آکھیا بھئی ہن بخار ہے۔ او تھوڑا کوئی تاں آ جاوے۔ او میں بے وارثا نہ مر جاواں۔ آئے اوئے۔ اوئے اللہ میرا۔ آئے میں اس اولاد تے۔ او سوانیاں دی واہ ہے تے پیو دی کائی نہیں۔ پیو ایدے پیو یا۔ او پیو ماں تاں ہووے تے بندے خدمت کریندے، جنت خرید کریندے۔ تے تسی او دوزخ خرید کریندے پئے ہو، دوزخ۔ سارا پٹی گیا، ساری مٹی وچ ٹوکے دے رل ویندی گئی۔ لے آونا دو ٹرالیاں مٹی دیاں تے 18 جیہڑا ہے نا تھلوار دا بھوں۔ ہاں۔ او تھا تار تے مشین والی جدا مڑ میں لمبدا۔ تے میں تینوں آکھیا بھئی توں لمب، لے کے آ سٹیسیں تے میں لمب چھڑیساں، ایس اچ کیہڑی اے؟ میں ادے بہوں پریشان ہاں۔ کی ہویا ای؟ او بھرا میرا لدا اے۔ ہاں۔ باہر ڈھوراں دے تول۔ ہاں۔ اس تاں یا مجھی نوں تے تٹیاں نوں ویکھیا تے اوہدے منہ وچوں پانی ودھن لگ گیا۔ اتھے میری سال دی راہ ہے۔ اچھا۔ تے میں ساری اتھے بلادری سڈنی ہے سوہری۔ تے اتھے دیو تٹا جیہڑا 1.5 من دا میں او سوہنا۔ تینوں اگے پتہ کوئی نہیں بھئی او سوانی مرد ویکھ ویکھ کے مال نوں ہلکے ہوئے ہوئے۔ ہیں؟ کداں اے وی آکھے نے بھئی آ پکے مکان پوائے ہن تے ہک کمرے تسی بہہ جاؤ تے ہک چ اسی بہہ جانے آں۔ او اسے گلوں تینوں میں روکیا ہا ای، اے جیہڑا دودھ شروع کریندا پیا نا، انہاں اگا اگا ودھ جاونا ای۔ ہنی ٹائم ہے، دودھ بند کر چھوڑ۔ بالکل صحیح آہندی پئی۔ ہاں۔ جس لے آوے نا، او جد لائے تھے۔ ہاں۔ اونوں آکھیں بھائی، تروتڑاں وے ات دیاں۔ سدھی گل اے، ایتھے کوئی آ کے وڈھ کے ٹوک کے سٹیندے نے مال نوں، کدی گوہیا چا کے میل کے سٹیا نے باہر، کداں کوئی کم کیتا ہونے؟ یقین تر جا، توں جیہڑا تسے نوں دسنا ہے۔ ہاں۔ ہے تاں دل ڈھڈ چ رہنی، تاں ہی نہ دسنا تاں ہے ہی۔ ایتھے تھیں چ نہ دسیسیں تاں پیتیاں آل دسیسیں۔ ادلے دے میں پھیتے تھانی تے دیاں۔ اجے میں اتھے بیٹھا ہی ہاں تے سارے بندے ہک دوئے دے منہ ولوں ویکھن۔ آکھن، یار، دوئے دی بو اے۔ او ہن مینوں تاں پتہ لگا ہویا بھئی اے میں ہاں تولوں اے، میں جو ہر ویلے دوئے دے وچ رہنا۔ دودھ دی واری اے بنے تھلے نوں۔ توں کلا رہنا ہے۔ او توں مڑ وی او پرفیوم جیہا سٹ لینی ہے تے ابا تو ہی نہیں آیا۔ سدھے۔ پتہ نہیں، ادھر تاں اس منہ ہی کوئی نہیں کیتا۔ وگ گیا سی بہن دیر، بھئی چار دیہاڑے بہن کول رہ آواں۔ ہاں، مڑا پھر کتیاں اندر ہوئیاں تے بہناں بھراواں دا دل تاں تریندا۔ بہوں کتیاں اندر اندر پیو دیاں۔ اچھا، تے دس، لسی پائی؟ او بلی منہ پا گئی آئی۔ اے میرے حصے دی لسی بلی پیندی پئی ہے، تیری بلی پیندی پئی ہے۔ اے تاں نتی ہوندی، او بلی پیندی پئی ہے، یا جیہڑی میرے سامنے تھلی، او پیندی پئی؟ کدی کدی بلا پا ویندا وا، کدی کدی بلی دا ہی حق ہے نا۔ تے مڑ ایں دس بھئی بھیڑ دئی۔ مویا نہ ہووے تاں۔ ابا آیا ہائی۔ ہاں، اینوں میں تینوں کیویں دساں؟ بھئی پیو تیرا آیا ای گنگے نوں رلا کے۔ بھئی ہٹ کے تھائیں بیٹھا رہوے، ورادھا رہوے، سانوں خرچے کرنے پون، ہیں؟ پتر در جاوے کھان، اس نہ اونوں آکھے، میرے پر توں تاں مرے تے مگروں لہے۔ مینوں تاں انہاں نوکر بنا کے رکھیا ہویا، بھئی نورو نوکر اے۔ او آئی ہوئی اے میم، او چڑھی بیٹھی ہوندی اے صوفیاں دے اُتے، تے کدی منجے تے چڑھی بیٹھی ہوئی، انہاں نوں پکا تے انہاں دیاں کرے نا، میرے کول نہیں ہوندیاں، میں ہی کوئی نہیں۔ آ گئی تھوڑا جیہا، ہن کی کراں اس نال؟ چلو۔ ساگ چاڑھوں ہے؟ ہاں، دل تاں بنیا کھلوتا ہے۔ تسی اکدے نہیں ساگ توں۔ اس توں بھلا سردیاں چ کوئی اکدا ہے؟ توں مینوں ایہہ دس۔ نہیں، کوئی نہیں، جنوں پسند ہووے او تاں نہیں اکدے۔ ہاں، تے ایہہ بھانڈا کیوں چائی ودی؟ دُدھ پا دے کہ بھانڈا کیوں چائی ودی؟ کوئی نہیں دُدھ، دُدھ تے میں اج دُدھ ہی دے چھوڑے، دمی نال چاہ جوگا رکھ لیا ہائی تے باقی دے چھوڑیا ہائی۔ حد مک گئی ہے۔ ویسے نورو، اک گل دس مینوں۔ ہاں۔ کل آئی ہم تے آہندی ہم بلی ویٹ گئی۔ اچھا۔ پرسوں آہندی ہم مجھ کوئی نہیں ملی، تے اج توں دُدھ اینوں چا کے دے چھوڑیا، تے ساڈے حصے دا کوئی نہ رکھنا، تینوں نہ پتہ انہاں لین آونا دُدھ۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ تہاڈی نیت کی ہے؟ مینوں نیت دس اپنی سدھی توں۔ جیہڑی نیت تہاڈی ہے نا سوانی مرد دی، اوہا نیت ساڈی ہے۔ اپنی ویری تہانوں کوئی نہیں اپنیاں نیتاں یاد آندیاں، دویاں نوں نیتاں بڑیاں بھج کے سنا لیندے ہو۔ نیتاں نوں کی ہے؟ ہاں، کی ساڈی نیتاں نوں؟ جیلے پکیاں کوٹھیاں چ بیٹھی ہونی، اوہلے میری کدی نہیں او یاد آئی بھئی ہک کوٹھا اونوں ہی دیواں چا۔ تکلیف تاں تہانوں ایہو کھاندی ہے، دینہہ رات کھاندی ہے۔ ہاں۔ پکیاں کوٹھیاں دے وچ کیوں بیٹھی ہوئی ہے؟ اچھا، ایہہ وت مینوں تکلیف ہے، تہانوں تاں ایہہ تکلیف ہے، کیوں پئی پیندی ہے، کیوں ڈھور رکھے ہوئے سوں؟ سوانی مرد انہاں ڈھوراں تے ہی اکھ رکھی ہوئی نے۔ نہیں، اساں کوئی نہیں رکھی ہوئی۔ شالا تینوں نصیب ہوون تیرے ڈھور، مینوں تاں ڈھوراں دی لوڑ وی کائی نہیں۔ سدھی گل ہے، پٹھے وڈھ کے گھر آلے دے نال لا آونی آں، وڈھینی آں، ٹکینی آں، مال نوں پینی آں، گوہا ملینی آں، سارے کم میں آپ کرینی آں تے میرا حق بندا میں آپ اپنے ڈھوراں دا دُدھ آپ پیونا ہے۔ حالانکہ ایہدا مطلب ہے وی ساڈا حق ہی کوئی نہیں، اسی دُدھ دی گھٹ وی تیرے گھروں نہیں لے سکدے۔ ایڈا شوق ہے نا، گھر والے نوں آکھ لے کے دیوی تے اتھے بنھ دے، اونوں پال سانبھ تے اتھے دُدھ پی۔ زور لگدے۔ چلو ٹھیک ہے، کر لیساں، ایڈے وی اسی بھکھے کوئی نہیں جو تیریاں اتنیاں گلاں سن کے تے میں تیرے لوں دُدھ لے لیساں۔ بس کر، ایڈی رجی ہوئی۔ نہیں، چھڈ نی انہاں گلاں نوں، گل سن میری۔ ہاں۔ اس مہینے دی 13 تاریخ نوں میری شادی دی سالگرہ ہے۔ اچھا۔ اس تے گفٹ وی سوہنا جیہا لے کے آویں تے نالے کپڑے وی سوہنے جیہے پا کے آویں۔ اچھا۔ تے نالے جیہڑا کٹا میرا سائیں آکھ گیا نا، اچھا۔ او کٹا سانوں دے چھوڑنا۔ ٹھیک ہے؟ تیرا سائیں نا اُتے ٹھپا لا گیا اس کٹے تے۔ اتھے کوئی نہیں تساں پائے ہوئے پٹھے۔ او میں کوئی نہیں دیونا، میری دل پیا تے میں دیساں، نہیں تے میں کوئی نہیں دیون دیونا۔ ہاں۔ ہلا، اے تسی پٹھے پیندے ہو تے ہر شے تہاں دی ہو گئی۔ ساڈا اوتھے کوئی حق نہیں۔ جیہڑی میں گل تینوں کرنی آ، او کر چھوڑیں، میں ڈھیر گلاں نہیں کردی۔ آئی سمجھ؟ واہ واہ، کل دی کوٹ کرلی تے چھتیراں نوں جپھے، ہیں؟ سارا کجھ لٹا چھوڑاں تہاڈے اُتے۔ تیرے منہ پئے کالے ہوندے نیں، تیرے ہتھ پئے کالے ہوندے نیں۔ ماں نور اتھے گوہے میل کے سٹے تے دیوے تہانوں کٹے، سالگرے پئے منیندے نیں۔ پر مگروں لہو، نیوند جا۔ بڈھا ہالے تاب نال پیا ہویا۔ کدے؟ تیرے گھر ہے کہ اودے؟ پتر ول، نکے ول کدے؟ تیرے گھر ہے؟ ہلا گل سن، ہور آؤ۔ اے گل نا میرے سائیں نوں نہ دسیں بھئی او بڈھا تاب نال ہے۔ متاں دسدا پیا ہووے، اونوں نہیں دسنا۔ نہ سانوں دُدھ دی گھٹ دیندے نیں، نہ سانوں کائی شے ہور گھروں دیندے نیں منگویں۔ تے سانوں کیہڑی لوڑ ہے انہاں دے علاج کریے اسی؟ ٹھیک نہیں، اونوں اپنے گھر ہی رکھیں، اتھائیں پیا رہوے تے مرے شالا۔ ایدے نہ آویں مڑ ہٹ کے وی، تے نہ میرے سائیں نوں دسنی اے گل۔ مینوں تاں نہیں پتہ کی آہندا ہے ہور۔ ہلا بہوں ڈھیر بیمار ہے۔ مرے پراں، ہن عمر وی تاں اودی ڈھل گئی ہے، ہن اس مرنا نہیں تے ہور کی کرنا ہے؟ گزر گئی ہن اس دی۔ ہاں، اونوں دائیں پیا رہن دے جتھے پیا ہے۔ ہاں، ٹھیک ہے، ہلا توں جا ہن۔ کی آہندا گونگا ائیں کریندا؟ آہندا پیا ای مینوں تاپ جیہا ہے تے پیسے منگدا ای میرے کولوں۔ گونگے نوں بخار ہے؟ ہاں، آہندا پیا مینوں تاپ جیہا ہے تے مینوں کوئی پیسہ دے تے میرے کول تاں ہن کوئی نہ۔ میں آکھیا میرے کول کوئی نہیں۔ چلی دے سٹیا کر۔ اگے دیندی ہاں تے اج نہ میرے کول، اس توں میں آکھیا بھئی مڑ آ جاویں۔ چاہ بنا کے دے۔ توں سوا تینوں پتہ ہے میرا نہیں سردا، میں دو ٹائم پینا۔ چاہ پیونی ہے نا؟ ہاں۔ اتھوں دُدھ لے تے چاہ بنا دینی آں۔ جدوں دُدھ ہی کوئی نہیں، میں کتھوں چاہ بنا دے؟ دُدھ کی توں پی گئی؟ میں پی گئی ہاں۔ اس تروٹن دتا ہی کوئی نہیں دُدھ مینوں، تے اتوں سو سو مینوں گلاں سنائیاں۔ آہندی اتھے پٹھے گھس جاندے ہو، تہاڈے واسطے بنھے ہوئے ڈھور، کوئی نہیں دُدھ۔ دُدھ اینوں دے چھوڑیا چا کے۔ میں اودیاں گلاں کوئی نہیں سننیاں، اپنا دُدھ لوا لا دودھی دے کول۔ دُدھ وی ساڈا بند کر سٹیا؟ ہاں تے ہور کی، بند کیتا، نہیں تاں میں لے نہ آواں دُدھ۔ اے بھانڈے ویکھ لے، خالی پئے ہوئے۔ اج نا، اج میں اس نال مکدا، اس بھرجائی نال ہی تے بھرا نال ہی۔ توں مک لیا انہاں دے نال۔ ابا، ابا، ابا۔ بیمار ہویا پیا ہے۔ مگولا وے، چپ کر۔ ایتھے حال حال نہ گت نہ میرے گھر والے نوں دسیں، گھر والے میرے نہ پیا دسیں۔ ہاں۔ مرے پراں مگرولے ترٹی نالے، سب گل پیا ہویا ہے۔ کھو، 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 کھو۔ مہربانی کریں، میرے گھر والے نوں نہ دسیں، اونوں دائی مگروں لاہن دے۔ ایویں کل خانی میرے گل پیا رہندا ہے۔ ایدے درود مینوں پکاونے پمدے تے کپڑے دھوونے پمدے نے۔ آرام کر، بیمار ہوندا، الٹیاں کر کر تے کپڑے ترکائی پیا ہوندا ہے۔ اونوں نہ پیا دسیں، مہربانی کر تے جاون والی کر۔ ہاں، جلے ٹکری نا راہ دے وچ، اونوں بلاویں نہ، چپ کر کے نکل جاویں۔ ہاں، جا۔ مصیبت شکر اے، ودا کوئی نہ آئی۔ ہکے آکھنا سو لئی آ میرے پیو نوں، علاج کرا لینا، ایتھے نوکرانی بیٹھی اے، آپے کر لیسی۔ اے دسو، ایں رتو پتریاں ہو گئی۔ کی ہویا؟ ساڈا بھانڈا ہی ہن ہٹا سٹیا نے۔ دُدھ کیوں نہیں دیندے پئے؟ اے تاں میرے گھر دی شریف ہے، جس مینوں اج دسیا بھئی پنجواں دینہہ ہو گئی۔ کدی آہندے بلی ویٹ گئی، کدی آہندے ملی کوئی نہیں، کدی کجھ ہو گیا، کدی کجھ ہو گیا، کوئی لاہنا ہی میں ایتھے۔ توں دل تار لئی، تکلیف ہوندی پئی ہے نا؟ دھمی سارے جدوں اسی اٹھی تے جانے آں پٹھیاں نوں، سانوں وی انجے تکلیف ہوندی۔ تے لکدا نوں، مکھن توں ویچدا ہے، گھیو توں ویچدا ہے، دُدھ توں ویچدا ہے، میں ویچدا۔ تہاڈے ڈھڈ پیڑ نہیں دیندی اسی دُدھ۔ میں ایک توں پا دے کے بس کر، میں بڑا حیا تیرا تار لے۔ جیڑا حیا توں کیتی کھڑا۔ دے نو وے تھا۔ بدمعاش توں وڈا بنیا ہویا۔ بدمعاش بنیا۔ میرا حصہ پیا کھاندا۔ میں تاں شاہ نوں دیونی مڑ۔ مینوں جاندا نو۔ پھپھی the phone ہے، ہن چپ کر۔ ابے دا پچھیں۔ ہیلو۔ ہاں پھپھی، او راتی مس کالاں دیندا رہیا، تساں تاں فون توں ہی نہ چایا تے ابے دا بھلا کی حال ہے؟ ابا آؤ ہے تے کوئی نہ۔ ہیں؟ نہیں پھپھی، تینوں تاں دسیا۔ کی بنیا؟ تیں فون کیتا؟ ڈوندے دے بھرا۔ او کی بنے؟ پھپھی فون کیتا بھئی ابے دا جنازہ کتنے بجے؟ ابے دا جنازہ؟ کی آہندا پیا تلو؟ ساڈے ذہن وچ آ بھئی ساڈا پیو پھپھی آل دے ہویا۔ ابے نوں کی بنیا تے کی آہندے پئے او؟ ڈوندے دے بھرا فون کیتا، ابا ڈوندے ہوراں نال مویا پیا۔ اوئے ہائے۔ او رات میں نو ربا۔ ابا۔ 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 اوئے ساڈے نال کی کر چھڈ۔ تینوں سمجھ آئی؟ میں تہاڈیاں سوانیاں نوں دس آیا سی۔ انہاں سانوں دسیا ہی نہیں۔ ساڈا پیو انج لاوارث ہو تے پرایاں بوہیاں تے مر گیا۔ راجو، اسی تاں جائیداداں دے پچھے لڑدے رہے ہاں، لیکن ساڈا پیو پرائے بوہے تے مر گیا۔ انہاں سوانیاں نال نا ہن اساں مکنا۔ سوانیاں نال نہیں مکنا۔ ساڈیاں اپنیاں غلطیاں، اساں انہاں نوں شہ دتی رکھی ہے کہ او یتیم لاوارثاں وانگوں مرنا۔ اوئے اساں اوہنوں راہ دا پتھر بنائی رکھیا، کدی ایدے جاندا، کدی ایدے۔ میری سوانی میرا ذہن پٹنا وی اینوں ہن اودے گل چ تے میں اودے چ گھلنا۔ ایہدا کوئی نہیں قصور سوانیاں دا۔ سانوں معاف کر چھڈیں ابا، اسی تیرے گنہگار آں۔ اللہ واسطے کر تے سانوں معاف کر چھڈیں۔ سانوں پتہ توں ہن دنیا تے نہیں آونا۔